حسین یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین کربل دے صحرا دے وچ ایک سنیا لفاظ عجیب جیندا جھولا ملاک جھولیں دے حل وحدن لوگ غریب او بیٹھش مردواں منگدا سوچی قتل دی جا ترکیب جڈا میں شبیر کو قتل کرا شل ہوس بھین کری احمد کا نواسا امت نے ہائے پیاسا مار مکھایا اے احمد کا نواسا امت نے ہائے پیاسا مار مکھایا اے حسین یا حسین یا حسین یا حسین ریتا تے ہے تڑف دا ہائے مصطفیٰ دا پیارا ریتا تے ہے تڑف دا کیتا سمبا دے ہیٹھ کیتا شبیر پارا پارا کفن چا پواؤ کوئی کفن چا پواؤ ظلم نو خدا را جہاں جاندا ہر دے تے اک اشارہ مشکل وچ اندیا کر دن امداد پایا ہتھ شبیر دیاں
ਵੱਡੀ ਜੁਰਤ ਨਹੀਂ ਅੱਜ ਕੰਡ ਮੈਡੀ ਤੇ ਹੁੰਦੇ ਹੱਥ ਅੱਬਾਸ ਭਰਾ قتل مسلمانہ کیتا قتل مسلمانہ باغی دالا کے نارا کوئی نہ لیسی حشر کوئی نہ لیسی ایت دانا دوبارہ ہے تڑپ دا سچ دا جن کیتا حق سچ دا جن کیتا ہر بل دے وچ نہ تارا What's up?